کی حال چال اے سجنو، بیلیو، مترو؟ امید کردے لہندے تے چڑھدے پنجاب سب ٹھیک ہون گے۔ اج گل کردے تھوڑی جیہی مزاحیہ۔ تے اک نا چوہا سی تے اوہ جنگل چ پھردا پھردا نا اک چیتے کول گیا۔ تے چیتا نا اگے چرس کڈھ کے تے پین دی تیاری کر رہیا سی۔ تے چیتے نوں کہندا کہ دیکھ یار، زندگی کنی پیاری اے، چرس پینی چھڈ، آ تینوں میں جنگل دی سیر کراواں، جنگل کنا خوبصورت اے تے زندگی کنی پیاری اے، چرس نوں دفع مار۔ چیتے نوں گل اوہدی چنگی لگی تے چیتا اوہدے نال اٹھ کے ٹر پیا۔ تھوڑا جیہا اگے ٹریا تے تھوڑا جیہا سفر کردے آ، نالے جنگل انجوائے کردے آ۔ تے جدوں تھوڑا جیہا اگے ٹردے آ نا، تے اک ہاتھی شراب دی بوتل کڈھ کے بیٹھا ہوندا۔ اوہ شراب کھول کے تے پین دی تیاری کردا۔ تے اوہنوں وی چوہا کہندا اے کہ یار، زندگی بڑی پیاری اے، شراب نہ پی، ایویں زندگی تیری برباد کرے گا۔ تے آ تینوں میں نا اپنا جنگل دی سیر کرانا، ٹر پھر کے انجوائے کردے۔ ہاتھی نے وی تھوڑا جیہا گل سوچی سمجھی تے اوہنے وی شراب رکھی تے اٹھ کے نال ٹر پیا۔ تے جدوں تنے اکٹھے ہو کے ٹردے نیں نا، تھوڑا جیہا سفر کردے، تھوڑا جیہا جنگل انجوائے کردے آ، تھوڑا جیہا اگے جاندے آ تے اگے جنگل دا بادشاہ شیر جیہڑا ہوندا نا، اوہ ہیروئن دی پڑی کڈھ کے تے جیہڑا نا اپنا تیاری کر رہیا ہوندا ہیروئن پین دی۔ تے چوہا جاندا اے، ہاتھی تے چیتا پچھے کھڑو جاندے تے چوہا اوہنوں وی کہندا کہ جنگل دے بادشاہ، توں جنگل دا بادشاہ ایں تے ہیروئن نوں دفع مار، ایہدے چ بڑے نقصان نیں تے ایہہ جیہڑا نا زندگی خراب کردی اے۔ تے آؤ، میں تہانوں نا جنگل دی سیر کرانا۔ جنگل دے بڑے خوبصورت نظارے نیں، بڑے سوہنیاں لہراں بہراں نیں، تے آؤ میں اوہ تہانوں دکھانا۔ تے جنگل دے بادشاہ شیر نے تھوڑا جیہا غصہ کیتا، غصہ کر کے تے اک چپیڑ کڈھ کے ماری چوہے دے۔ پچھے کھڑے ہاتھی نے تے چیتے نے جنگل دے بادشاہ شیر نوں کہیا کہ بادشاہ سلامت، چوہے نے گل بہت چنگی کیتی اے، بڑی سمجھدار کیتی اے، تے تسی ایہدے چپیڑ کڈھ ماری اے۔ اوہ کہندا بئی ایہہ بے غیرتا جیہڑا نا، آپ ایہہ بھنگ پی لیندا تے دوسریاں نوں ساری رات نال فیر ٹوردا پھردا اے۔ ساری رات آپ بھنگ پی کے نا تے سارا جنگل تے ایہنے گاہنا ای ہوندا، نال فیر دوسریاں نوں پریشان کردا ایہہ۔